پڑھن والا بھی تواڈے سامنے اس ٹائم پورے پاکستان دے اندر ہر مولوی دی زبان دے میری نعت حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے جیڑے دن دا پڑھیا ہے رب دے قرآن نو سین لایا سونے نبی دے فرمان نو چھوڑ پرا تو پرا چھوڑ پرا اور کوئی کتاب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے حسن و حسین میری اکھیاں دے تارے نے حیدر قرار مینو جان تو بھی پیارے نے اے جنت نواب نے اے جنت نواب نے نواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے آخری دو نعتاں سنا کے اجازت چاہواں گا حضور دا جواب نہیں جواب